بسم الله الرحمن الرحيم. أول الحمد خدا دا ورد کیجئے عشق کیتا سو جگ دا مول میاں پہلو آپ ہی رب نے عشق کیتا معشوق ہے نبی رسول میاں عشق فیل ہے رب دی ذات فائل عاشق اس دے سب مفعول میاں ایسی عشق ظہور ہے عشق سارا عشق وسیا صدا مبول میاں عشق پیر فقیر دا مرتبائی مرد عشق دا پلا رنجور میاں عشق واسطے رب حبیب کیتا آپ فرقان نزول میاں پڑھ پڑھ علم قضا کرن قاضی عشق دے رین مجہول میاں پڑیاں علم نہ رب دے تم ہووے اکو عشق دا حرف مقول میاں درجہ عشق ہے عاشقاں صادقاں دا کردے عشق نی مرد قبول میاں منزل عشق دی وچ مقصود ملدا چیڑے ہور نی طول فضول میاں پاویں زود آباد تا باج نجات نا بھول میاں عاشق صدا زندہ خوشیاں نال رہندے کدی ہو نا بین ملول میاں ¶¶
عشق عاشقاں دا سردار ہے جی عاشق عشق نو کرن قبول میاں خاطر عشق دی زمین آسمان بنیا لہو قلم دا عشق اصول میاں کیتا ہے عشق قبول میاں وارس عاشقاں دے کرم رب دائے جنہاں کیتا ہے عشق حصول میاں